لو عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ملك فاروق بھی ٹرانسپورٹر ہے تے میں بھی ٹرانسپورٹر ہوں اندی فرمایا سے ذرا قرآن سنا میں سنا ما تھوڑا جی جی میں سنا ما جناب سنا ما یا ایوہ الذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسا فبرعہ اللہ مما قالوا وکان عند اللہ وجیہا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یسلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ رسوله فقد فاز فوزا عظيما. إنا أردنا الأمانة آيات كريمة خشيد ملة رحمة الله عليه بڑی پڑھتے ہیں إنا أردنا الأمانة على السماوات والأرض والجبال وأبين أن يحملنها فأشفقنا منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. میں کا زندہ باد او میں تے ویلے وچ بیٹھا پڑھدا نا زندہ باد تو ہا جڑا لیزے تے کھڑا پڑھدا. سبحان الله زندہ باد تو میری سین ہے جڑی شام دے دربار وچ وی آدی ہے میں علی. اچھا جاؤ سننے سا او سننے سا سن دے بیٹے سبحان. اچھا صحیح ہن امن آوے تے خوف نکلے ایو موضوع ہے نا تے تواڈے ملک دا وی ہوئے نا موضوع امن آوے امن آوے خوف ونجے. اچھا نتیجہ کیا ہے فل یعبدو رب هذا البيت الذي اطعمهم من جوع وآمنهم من خوف. تو سچے مسلک دے لوگ تشریف فرمائی ہوئے سر رکھی تے ونجو اپنے علماء تو پوچھو اندر تو ترجمہ کیا تھی دے اللہ فرمائے دے آؤ میرے گھر والے پاسے میں تو سب بھکھے ہی ہوئے تو میں رجا دے سا بے شک باقی رہ گئی امن علی گال جلے میرے گھر میں چاسو تواڈا والی کوئی ڈنگا نہیں کر سکتا. موضوع کو تیار کیتے میرے پیرے تلو زمین نکل گئی ہے کہ کمزوری تا ہے ساڑی اپنی تے حضور کی نیتے یقین نال تقریر سنو خدا دی قسم ہے فاتح بیت المقدس سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ پتہ لگے بھائی ہمسایا ملک آلا یہودی عیسائی مل کے بیت المقدس کو فتح کرنا دے پن تے ہی فتح کیتا ہا حضرت عمر دے بعد ساڈے کنے ولا انہاں کھڑ کیتا ہا ول سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ فتح کیتا جلے پتہ لگے نا بھائی او آندے پن آپ پتہ کتھا گئے نا ول کہیں دے کو اے نہیں بیت المقدس اچ گئے ساری رات قرآن پڑھتے رہ گئے نیر بہندے رہ گئے نیر بہندے رہ گئے سویرے جنگ لگڑی یہ جملے میں تواڈی نظر پیا کرنا جی میں ہی بیت المقدس دے باہر قدم رکھے نے ایک میلے چولے والا میل پہ ایک میلے چولے والا اواں تے سلطان صلاح الدین ایوبی میں تے کو مبارک دے وانا آیا آپ نے فرمایا کیڑی شے دی اکھے جڑا نیر بہندا رہ گئی نا میں کو زہرا دے بابے حکم دیتے سلطان صلاح الدین ایوبی کو ونڈ کے آ گھبراوے نا اساں وی تیرے نال ہیں رب دی رحمت وی تیرے نال. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ فلی یعبدو رب ھذا البیت. اے جتنا لوگ بیٹھے ہوئے کڑے سوچو اے جڑے فجر دی نماز تو پڑھ دے وے صرف ساڈا نبی راضی نہیں تھیندا تواڈے تے بیا وی اک نبی ہے جڑا راضی تھیندا او آکھی آو میں کو میں دسی آواں فجر دی نماز پڑھ دے وے میرا نبی وی راضی تھیندا سیدنا آدم علیہ السلام وی راضی تھیندا کیونکہ سب تو پہلے بابے آدم علیہ السلام فجر دی نماز پڑھی آئی عرش کو فرش تے آئے ہر پاسے اندھیرا جلے اندھیرا آکھن لگے میرا اللہ اندھیرا ڈاٹا میں کو تا ہاتھ نظر نہیں آندا فرمایا کئی وسیلے نال منگیا میں کئی طریقے نال دیتی آسا اللہ ہوں دا واسطہ ہی جنا نا تے فرشتے دے متھے تے لکھے اتھا دا تواڑی گھٹے میں آپ سبحان اللہ چاہتا ہوں آمین.
تیری شان وچ کوئی کمی نہیں ہوندی میرا اللہ اودا واسطہ ہی جنا جیدا نا تے جنت دے دروازے تے لکھے اللہ میرا اندھارا مکا اندھارا مکے روشنی آئیے اللہ دے نبی فجر ویلے دو رکعت نماز تے پڑھیے اللہ ہن راضی ہے آواز ہے نہ گھبرا صرف تیرے اوتے راضی ہاں آخری نبی دے امتی حسن جویں تائیں دو رکعت پڑھن او وی دو رکعت پڑھ سن انہاں دا قبر دا اندھارا ہی ختم کر دے سبحان اللہ سبحان اللہ یہ فجر دی نماز بچو اے گل یاد رکھائے تے پڑھائے نماز پڑھائے تسا پڑھائے تسا انہیں وڈے نے کیا پتا سویرے ایک فلم دیکھن ڈیلیٹ کر دے لیکن تواڈے ذہن وچ جڑی گل بہ گئی ول میری آخرت دا وسیلہ بن گئی سبحان اللہ اچھا بل بھائی گل ہی نہیں بالو تسا میری تقریر یقین نال سنو تسا ڈٹھا ہو سی نا 4 سال دا بال ہوے نا تے پیو خوش تھی کہ اے ایویں جو کو چاہ کے اوتے چ سٹے او رومن دی بجائے او کھل دے او کو پتہ ہے پیو میں کو سنبھلے سی سبحان اللہ اچھا 4 سال دے بال کو پتہ ہے کہ پیو سنبھلے سی تو یقین نال بائے رب سن سی سبحان اللہ واہ بات ہے سبحان اللہ صحیح سبحان اللہ اے جڑا بال اوتے تلے تھیندا کھڑے تے بلا پیو دے تھپا کے جاندے کھل کھل کے منہ دھا تھیندا پیو کو پتہ ہے ابا میں کو ٹھان نہیں دیندا ابا میں کو تے کو یقین کہنی خدا دی قسم یقین دی دولت ہوے پچھلے سال پشاور دا واقعہ ہے 4 ستا دا واقعہ ہے اوتا 30 سال بارش نہیں تھئی ای پچھلے سال جلے بارش نہیں تھیندی پئی ائی انہاں ملک فاروق 8000 بندہ اکٹھا تے نماز واسطے نماز استسقاء واسطے ایک 13 سال دا چھوا رہا او چھتری جا کے ٹر پئے سبحان اللہ چھتری جا کے ٹر پئے صحیح راضی بیٹھے ہوئے سبحان اللہ چھتری جا کے ٹر پئے سارے پٹھانے کہ اے کیا کپڑے یقین بڑا ہو دے وے نیت بندے دی ٹھیک ہو وے اللہ تھولا دے گھر ہی سن گن دے نیت ٹھیک نہ ہو وے تو رب دے در بن کے رب دی وقت نہیں سن سبحان اللہ صرف نیت پاڑی کیا پاڑے سنن دی کیا بات سبحان اللہ